تو گلا تو کری بندے ہو جانا والی بھائی اصل جی جنے مارنا ہے. پہلی تو گل ہے بھائی جی میں مرسا تو مجھے پتا لگ گیا میں واقعی میں مر گیا. صحیح ہے ڈلیٹ ہو سا دنیا تو ان گلوں بندے نہیں مرتے ہوندے. گلا بننی ہوندیاں نے کوئی وعدے گاٹے کرن نال ٹھیک ہے نقصان کرن نال نفع نال گلا نہیں بننیاں ہوندیاں. صحیح ہے باقی جڑا نا یہ شودیاں حرکتاں نال ہی گلاں نہیں بننیاں ہوندیاں. میں بندہ اتھا ہی بندہ میں کو ملک چھوڑ گیا ہاں خدا دی قسم میں کملے بھیڑیار پڑھایا ہو جڑا دماغ نہ پھر گیا وقت والا وقت پڑھایا میں تانوں چلے تھا تھانوں. السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ میں تھوڑا بھرا ملک حمید امید کریں نا سارے دوست آپ ٹھیک ہو سن. اللہ پاک کو سلامت رکھے، اللہ پاک کو اپنی حفظ و امان وچ رکھے. حاضر تھی گیا دوستان دی خدمت دے وچ اج والی ایک ویڈیو دے نال. اس ویڈیو کو میں افسوسناک ویڈیو نہ آکھساں. کل رات سارے ضلع بکھر دی تحصیل ہے کلور کوٹ دے نال ہی علاقہ مشرق والے پاسے زمے والے دا ایک مشہور ڈاکو ہی گئی آصف اشرف خیر جیڑا کل رات پولیس مقابلے سی ڈی والا اس کو مقابلے مار چھوڑا. میں کو اس دے مرن دا کوئی افسوس کو نہیں. ایک خطرناک ڈاکو ہے تو آپ اندازہ لا گھنو کہ وہ اتنا خطرناک ہے کہ پیو برا اس کو سدھی ڈنگی آدھے ہیں بھئی یار تو مہربانی کر یہ غلط کم نہ کر. اس پیو تے بھرا کوئی فیر مار لیتے ہیں. تو آپ اندازہ لاؤ جڑا پیو تے بھرا کوئی فیر مار ونجے اس بندے دی فطرت کے نہیں ہو سی. سوشل میڈیا دوتے آ کے مخالفاں کو پوجا ڈیونے دھمکیاں ڈیونا بھی شامل آئی. وہ مخالفاں کو بھی دھمکیاں دینا آئی سوشل میڈیا دوتے آ کے. 30 تو 40 اس دوتے FIR ہیں. یہ پہلے بھی ایک دفعہ گرفتار تھی آئی. یہ کو تقریباً 100 تو زیادہ موٹر سائیکل برآمد ہیں. 100 تو زیادہ. تو آپ اندازہ لا گنو کہ وہ کتنا ظالم انسان ہے. کتنے اس گھر اجاڑے ہو سن، کتنے بندہ کو زخمی کیتا ہو سی. آخر جتوں وہ 100 تو زیادہ موٹر سائیکل کھسن کو پیار نال تو نہیں کھسے نا، پر نہ کو پیار نال تو نہیں دیتے ہو سن. زخمی بھی کیتا ہو سن. پتہ نہیں کیڑے حساب نال جڑا نا اس موٹر سائیکل کھسن چوری کیتن جیویں کیتن اندر کو موٹر سائیکل برآمد تھیں. اگے بھی وہ گرفتاری تھیندا آئی، جیل چ ویندا آئی، ضمانت کرا کے ॿاہر آ ویندا آئی. ہن اس وقت وہ پیو تے بھرا کو فیر مار کے اشتہاری آئی. پولیس والوں دے نظر دے وچ تہائی. اگلی رات جڑے دوست کلور کوٹ کو جان دین، کلور کوٹ دے وچوں ایک لنک روڈ وچوں نکلدا جڑا ہیتو تے آ نکلدا، ہیتو خسور روڈ دے تے ٹچ کریندا. اتھاں اس دے درمیان ہی کہ فریدہ باغ دوستاں ڈٹھو سی بہت وڈا باغ ہے، فارم ہی ہے، اتھاں سرکاری منجی گئیں ہر چیز اتھاں ہوندی ہے. تا وہ شام تو بعد ایویں سمجھو بھئی جنگل دا نظارہ ہے. اتھاں وہ جڑا روڈ ہے نا انہوں درخت یہ وہ میں سمجھو جنگل ہے. شام تو بعد بس لگتے ان تے پھر دے کوئی نہیں. لیکن جڑے جرائم پیشہ ہیں لوگ وہ اس روڈ دے اتنے سفر کریں دیں. اکا دکا مسافراں کو لٹن واسطے بھی اس روڈ دے اتنے ہوندے. پولیس والے حسب معمول تھا ناکہ لگائی مخبری ہے کہ اتھوں کوئی اج ڈکیت اتھوں گزر سن، اتھا ناکہ لے سن یا ڈاکہ مرے سن. مخبری ہے تو پولیس والا اتھاں ناکہ لایا ہوا ہے. 3 بندے بقول پولیس والا دے 3 بندے موٹر سائیکل دے اتنے این اگو ناکہ آئی. اتھا ناکے دے اتنے آ کے تے انہوں کو اچانک جڑے اتنے آئے انہوں کو پتہ لگے بھی اگو ناکہ ہے. اتھا ناکے دے اتنے آئے تے پولیس والا انہوں کو روکا ہے بھی رکو.
لیکن انہاں روکن دی تکلیف گوارا نہیں کیتی. انہاں آکھیا بھی ہن پچھاں ولدے ہیں تاں فائر کرے سن پولیس والے. انہاں وقت کے حکمت عملی اپنائی ہے کہ انہاں پولیس کے اتنے ڈائریکٹ فائرنگ شروع کر دیتی ہے. بھئی پچھے ہی ہٹ دے ویسوں تے فائرنگ کر کے تے جنگل وچ نکل ویسوں. انہاں پولیس والاں تے فائرنگ کیتی, اکا دوکا پولیس والاں بھی فائرنگ کیتی ہے. اس تو بعد جڑے فائرنگ رکی ہے تے ڈٹھا نے تاں آصف اشرف خیر جن دے پیو دا نام ہے محمد اسلم, قوم دا پٹھان ہے سکنہ زمے علی, یہ اتھاں زخمی حالت دے وچ آئی. فائر کو لگے ہوئے ہیں. پولیس والا اس کو اپنی گڈی دے وچ پائے, گڈی پا کے تے گھن گئے ہسپتال, لیکن یہ خون زیادہ وہ گیا ہے, اتھاں یہ فوت تھی گیا ہے. کوئی بھی بندہ علاقے دا ایسا نہیں جڑا خوش نہ ہوئے. ہر بندہ خوش ہے کہ ایک ڈکیت مارا گیا. وہ بندہ مارا گیا جائیں اپنے پیو تے بھرا تے ہی فائر کیتے ہیں. تو آپ اندازہ لا کے نو بھئی وہ کتنا ایک اچھا انسان ہے تے کتنی ایک اچھی ان دی تربیت تھی ہوئی ہے. کئی دوست ہیں جڑے کمنٹ کریں دن کہ یار سی سی ڈی غلط کام کیتا ہے. تو آپ اندازہ لاؤ وہ اتنا خطرناک بندہ ہے جڑا پیو تے بھرا تے فائر کیتی ہوتا ہے. وہ بھی کہیں تو ٹلیا, اس کہیں تو ہی نہیں ٹلنا. وہ کو تائیں سمجھو رشتہ دی پہچان بھی ختم تھی گئی ہے. سوشل میڈیا تے تو سو دی ویڈیوز دیکھو. میں ایک ویڈیو دیتا بیٹھا, میں جیل دے وچ بیٹھ کے چاول کھانا بیٹھا, بڑا خوش بیٹھا ہے. بھئی ایک ویڈیو آئی جہاں دے وچ وہ مخالفین کو دھمکیاں لیندہ وقت کھڑوتا ہے, تڑیاں لیندہ کھڑوتا ہے. تو جڑا سوشل میڈیا دے تے آ کے پنگے پوتے گھنے, جڑا اپنے بھرا تے اپنے پیو تے فائر کر رہے ہوئے, وہ کتنا ایک شریف ہو سی ان اندازہ تو آپ خود لا گے نہ. لیکن گل یہ ہے کہ ایک انتہائی جوان آدمی, خوبصورت آدمی پولیس مقابلے دے وچ مارا گیا. کمال خٹکی کو دیکھ کے نہ سونا جوان آئی, لیکن غلط کما دے وچ پہ کے وہ بھی دنیا تو لگا گیا. یہ ایک سونا جوان آئی, سونی جوانی آئی, لیکن بیٹیاں تے رول گئے اپنی غلط تربیت دی وجہ کو. برا رستہ جڑا نا بھائی جان وہ برا ہی ہوندا ہے. ہوں ایک بندہ برائی دی فصل کاشت کرے تے امید رکھے اچھائی دی نیکی دی فصل چاون دی تے یہ ہو نہیں سکتا. تے جڑا بندہ نیکی دی فصل کاشت کرے وہ کو برائی دی فصل نہیں مل سکتے. وہ کو ہمیشہ نیکی دا جواب نیکی نال ہی مل سی. بے بیتا لکھاں لوگ ودن انہاں کو سی سی ڈی والے کیوں کئی گال نہیں آتا ہے. ساری سی سی ڈی بکھر دی بہت اچھا کام کریں دی پئی ہے. پچھلے ڈاڑھ تو دوستہ ڈٹھا ہو سی کہ سارے میرے ہمسائن عبدالستار ملک عبدالستار کھچی صاحب سی سی ڈی دے انچارج ان بکھر دے ایک ڈکیتی تھی ہے غالباً 8,80,000 روپے دی. حالانکہ انہاں کولے کیس بھی نہیں, یہ کیس بھی پولیس والوں کو پنجاب پولیس والوں کو لائی, لیکن انہاں ذاتی دلچسپی گن کے وہ کیس دی فائل منگوا کے اس دے تے کام کیتا ہے. انہاں 9,80,000 روپیہ ترے ڈکیت گرفتار کیتے ہیں. 9,80,000 روپیہ انہاں کو برآمد کیتا نے. برآمد کر کے ورثاء کو سڈنے جڑے مالک ہیں انہاں کو سڈنے انہاں دے حوالے کیتا نے کہ یہ تھوڑی رقم جڑی ہے یہ تھوڑی امانت جڑی ہے یہ اساں واپس کریں دے پہ ہیں. انہاں کے ساری رقم حق حلال دی ہے. سک امید والا سی اساں تہیہ کیتا ہے کہ ساری اگر رقم مل گئی تو اساں اللہ دے نام تے خرچ کرے سو. وہ رقم جڑی برآمد تھی وہ پولیس والا انہاں دے حوالے کیتی تو انہاں آکھا بھی اساں اللہ دے گھر دے تے یہ خرچ کرے سو, مسجد دے تے اساں خرچ کرے سو. تو وہ ڈاکو جڑے گرفتار کیتے نے ریکوری کیتے نے انہاں کو تو پولیس مقابلے نہیں مارا, تفتیش کیتی نے
गुनाहगार हैं, पैसे बरामद किए ने, कोई मोटरसाइकिल ही बरामद किए ने, असला ही बरामद किया ने, कानून के हवाले किया ने। बे केस भी एक बंदे को मोटरसाइकिल बरामद थे, मुखबरी की एक मुस्लिम शेख है छोर भाई ये सारे नाल है, वो CCD चाहे तफ्तीश की नहीं, वो बेगुनाह है, उसको छोड़ दिता ने। यार उन्होंने भी एक तरीकाकार है, तरीक़ेकार दे नाल चलते हैं। तो बहरहाल मेरा अज का पैगाम यो है दोस्तों कि मेहरबानी करो, बुराई का रास्ता हमेशा गलत होता है, बुराई का अंजाम गलत है, नेकी का रास्ता अपनाओ। हुण कितने हैं लोग मस्जिदों का रुख खड़े करेंगे, कुरान मजीद चाह के हलफ खड़े रहते जी असां सारे हाथ खड़े असां जड़ा ना तौबा तैब है। तो मेहरबानी करो जेड़े बिरा तौबा तैब थींदे पैवे अपने आप को कानून के हवाले कर रहे हो, कानून के हवाले करे सो, जेड़ी सज़ा जजाए भुगते सो, कानून को पता लग वे सी, सारा को पता लग वे सी। मस्जिदों के विच बन के वीडियो बना के अपलोड करनी इसका कोई हको नहीं। जेड़े सबूत कानून को हैं वो सबूत झुठलाए नहीं हो सकते, वो सबूत किनते वैसे वो सबूतों की बिना के उत्ते उनके ते एक्शन थी होना। तो सरेंडर कर रहे हो, अपने आप को कानून के हवाले कर रहे हो। जेड़े कोई छोटे मोटे जराइम हैं, कोई मनशियात मुलविस है, कोई किवें है, कोई किवें है, सब तो बेहतरीन तरीका अपनी ज़िंदगी बचाओ, अपनी जान बचाओ, सरेंडर कर रहे हो, अपने घर वालों को भी जलील न करो, तो अपनी ज़िंदगी दे ख्याल रखो। सारा ताज का इहो पैगाम है, क्योंकि एंड जेड़ा है ना बुराई का वो बड़ा गलत है। बुढ़े पे तक कोई नहीं वहदा पिया अजकल, 22 साल 23 साल 24 साल थी तो डेग गिनो, पीछे चाह के डेग गिनो, इवें सोहने सोहने जवान कबरों के वड़ते पे हैं। अल्लाह पाक तुहाडा हामी और नासिर होवे। ये अज की वीडियो जी दोस्तों के नाल शेयर की है। कल मिलसूत इंशाअल्लाह के नवी वीडियो के नाल। कल तक अपने भिरा मलिक हमीद को इजाजत, रब सोने के हवाले। अल्लाह हाफिज़।